کرو خوشیاں زمانے تے، نبی منٹھار آ گئے نیں۔ کرو خوشیاں زمانے تے، نبی منٹھار آ گئے نیں۔ کرو خوشیاں زمانے تے، نبی منٹھار آ گئے نیں۔ پکارو مرحبا سارے، پکارو مرحبا سارے، میرے سرکار آ گئے نیں۔ کر گئی اے زمانے نوں محمد دی ادا مست، دنیا اے جدا مست تے عقبیٰ اے جدا مست۔ دل ہون نہ کیوں مست فقیر ہین، جدوں آپ درویش خدا صفت، خدا دوست، خدا مست۔ میں تر گئی آں اے سئیاں نوں، حلیمہ سعدیہ آکھے۔ واہ۔ جدوں دے میرے ویہڑے وچ، جدوں دے میرے ویہڑے وچ نبی مختار آ گئے نیں۔ واہ، واہ۔ کرو سبحان اللہ۔ خوشیاں زمانے تے، نبی منٹھار آ گئے نیں۔ کملی والا آیا، کملی والا آیا، کملی والا آیا، کملی والا آیا۔ اماں آمنہ جھولی پایا، اماں آمنہ جھولی پایا، نال چم اکھیاں نال لایا، کملی والا آیا، کملی والا آیا۔ در تے تیرے میں سوہنیا آندا رہواں، جاندا رہواں۔ در تے تیرے میں سوہنیا، در تے تیرے میں سوہنیا آندا رہواں، جاندا رہواں۔ در تے تیرے میں سوہنیا آندا رہواں، جاندا رہواں۔ بہہ کے تیرے قدماں دے وچ آقا، بہہ کے تیرے قدماں دے وچ صدقہ تیرا کھاندا رہواں۔ بہہ کے تیرے قدماں دے وچ مٹی تیری دہلیز دی چمدا رہواں یا مصطفیٰ۔ تیرے نگر دی خاک نوں آقا، تیرے نگر دی خاک نوں پلکاں اتے چاندا رہواں۔ تیرے نگر دی خاک نوں پلکاں اتے چاندا رہواں۔ در تے تیرے۔ واللیل نیں جس دیاں زلفاں، جیہدی سوہنی اکھ مستانی، یاسین دا مکھڑا پیارا، او آمنہ پاک دا جانی۔ یاسین دا مکھڑا پیارا، او آمنہ پاک دا جانی۔ رب آکھے دلدارا، رب آکھے دلدارا، تیرے ورگا ہور نہیں آیا۔ رب آکھے دلدارا، تیرے ورگا ہور نہیں آیا۔ میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا۔ او چل میلے نوں چلیے۔ ست سری اکال جی، السلام علیکم۔ میں تہاڈا اپنا گرپریت گھگی۔ کہندے جی کہ دنیا اک میلہ ہے، پر سچ منیو اس میلے دے وچ رونق پنجابیاں دی ہے۔ اس میلے چ پنجابی نیں تے رونق میلہ بنیا جی۔ سو چڑھدے لہندے پنجاب والیاں لئی اک بڑی وڈی خوشخبری۔ ڈاکٹر جاوید اکرم صاحب، پاکستان دے وچ پنجابی ماں بولی دے علمبردار، اوہناں نے اک بڑا وڈا اپرالا کیتا ہے کہ ساڈی پنجابی ماں بولی دی مٹھاس مانن والیاں واسطے اک سپیشل یوٹیوب چینل اوہناں نے بنایا جی، جیہدا نام ہے میلہ نیوز۔ سو میلہ نیوز دے اتے تسیں ایدھرلے اور اودھرلے پنجاب دیاں، ساڈیاں پنجابی سبھیاچار دیاں گتی ودھیاں بارے جاندے رہو گے، ساری ہلچل بارے جانو گے، اور سپیشلی صوفیانہ کلام ایدھرلے اودھرلے، ایہہ جیہڑے تہانوں اس چینل دے اتے دیکھن سنن نوں ملن گے۔ سو اس چینل نوں لائک کرو، سبسکرائب کرو اور ڈاکٹر جاوید اکرم صاحب نوں پورا ہلارا دیو کہ پنجابی ماں بولی دی سیوا کردے رہن۔ آمین۔ ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع خدا دے ناموں، جس دا جوڑ جواب نہ کوئی، جس دی رحمت بخشش والا، انت حساب نہ کوئی۔ دنیا بھر وچ وسن والے پنجابیو تے ساڈے پیارے ویکھن والیو، السلام علیکم، ست سری اکال، نمسکار تے ڈھیر ڈھیر سلاماں۔ پنجابی ماں بولی دے زبان و ادب تے ثقافت دے فروغ تے ودھاوے تے چڑھتل تے سکھیا لئی شروع کیتے جان والے تہاڈے اپنے یوٹیوب چینل میلہ ٹی وی دے اتے تہانوں دل دیاں ڈونگھیائیاں توں ست بسم اللہ تے جی آیاں نوں آکھنے آں۔ صاحبو، ساڈی ایہہ بینتی اے بھئی اپنے میلہ ٹی وی نوں سبسکرائب کر لوو، نال بنیا ہویا ٹلی دا نشان ضرور دبایا جے، تاکہ ساڈے آل نوٹیفیکیشنز ویلے سر تہاڈے تائیں اپڑ سکن۔ صاحبو، ساڈے ولاگز نوں لائک تے آپس دے وچ تے پنجابی پیاریاں دے نال شیئر ضرور کریا کرو تے نالے سانوں اپنے کمنٹس ضرور بھجوایا کرو، جیہڑے کہ ساڈے لئی بڑی ہلا شیری دا موجب ہوندے نیں۔ تے نالے صاحبو، اسیں تہاڈے کمنٹس دے چاننے اپنی گل بات نوں مزید نکھارن، شنگارن تے سوارن دا آہر تے یتن وی کردے رہنے آں۔ صاحبو، تے تہاڈے کائنڈ نوٹس دے وچ اے بھئی اج کل ربیع الاول شریف دا مقدس، پوتر تے مبارک مہینہ چل رہیا اے۔ اسے ہی پاک مہینے دی 12 تاریخ نوں، یعنی 12 ربیع الاول والے مقدس دیہاڑے، ساڈے پیارے نبی پاک حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وازواجہ وبارک وسلم، ساڈی سچی سرکار دنیا چ تشریف لیائے سن۔ صاحبو، پیارے نبی پاک دے عید دیاں، میلاد دیاں خوشیاں ہر مسلمان پوری دنیا دے وچ پیا مناؤندا اے۔ اج اسیں وی پیارے نبی پاک سچے صاحب دی میلاد دی اک چھوٹی جیہی محفل نعت سجائی اے اپنے اسٹوڈیوز دے وچ۔ بھلیو بھلی وچ جگ دے ہین سوہنے، پر سوہنے نہیں کوئی میری جناب ورگے۔ اوہ جیہدے پسینیاں وچ ہلے رکھے گئے نیں عطر گلاب ورگے۔ تے بالو ریت تتی تپے ہیٹھ کنڈاں، تے گرم گرم پتھر اتے چھاتیاں دے۔ تیرے ہجر وچ عاشقاں صادقاں نے جثے ساڑ لئے نیں کیم خواب ورگے۔ تے اجے ہین کجھ ہجر دے سال باقی، اجے دور نیں منزلاں وصل دیاں۔ اجے فضل تیرے کچے اتھرو نیں، اجے ہوئے نہیں سرخ عناب ورگے۔ پیاریو، نعت شریف دے ایہناں ہی خوبصورت شعراں توں بعد آؤ چلیے اپنے اج دی میلاد شریف دی محفل نعت دے پہلے معزز دوست ول تے اوہناں دا ترلا لئیے کہ سانوں نبی پاک سچے صاحب دی اک بڑی خوبصورت نعت سنان۔ جی حافظ صاحب، کوئی نبی پاک سچے صاحب دی کوئی نعت سناؤ سانوں پنجابی دی بڑی پیاری۔ اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ کرو خوشیاں زمانے تے، کرو خوشیاں زمانے تے، نبی منٹھار آ گئے نیں۔ کرو خوشیاں زمانے تے، نبی منٹھار آ گئے نیں۔ کرو خوشیاں زمانے تے، نبی منٹھار آ گئے نیں۔ کرو خوشیاں زمانے تے، نبی منٹھار آ گئے نیں۔ پکارو مرحبا سارے، پکارو مرحبا سارے، میرے سرکار آ گئے نیں۔ کرو خوشیاں زمانے تے، نبی منٹھار آ گئے نیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں تر گئی آں سئیاں نوں حلیمہ سعدیہ آکھے۔ میں تر گئی آں سئیاں نوں حلیمہ سعدیہ آکھے۔ میں تر گئی آں سئیاں نوں حلیمہ سعدیہ آکھے۔ واہ۔ جدوں دے میرے ویہڑے وچ، جدوں دے میرے ویہڑے وچ نبی مختار آ گئے نیں۔ واہ، واہ۔ کرو سبحان اللہ۔ خوشیاں زمانے تے، نبی منٹھار آ گئے نیں۔ پکارو مرحبا سارے، پکارو مرحبا سارے، میرے سرکار آ گئے نیں۔ ماشاءاللہ۔ کرو ماشاءاللہ۔ خوشیاں زمانے تے، نبی منٹھار آ گئے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پیاریو، تسی حافظ واصف علی واصف ہوراں دی آواز دے وچ بڑی خوبصورت پنجابی دی نعت شریف سماعت فرما رہے سو۔ بابائے پنجابی ڈاکٹر فقیر محمد فقیر مرحوم مغفور دی اک بڑی من ٹھار رباعی مینوں یاد آ گئی اے۔ اپنی اس نعتیہ رباعی دے وچ بابا جی فرماندے نیں بھئی کر گئی اے زمانے نوں محمد دی ادا مست۔ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وازواجہ وبارک وسلم۔ کر گئی اے زمانے نوں محمد دی ادا مست، دنیا اے جدا مست تے عقبیٰ اے جدا مست۔ دل ہون نہ کیوں مست فقیر ہین، جدوں آپ درویش خدا صفت، خدا دوست، خدا مست۔ پیاریو، آؤ چلیے اک واری فیر نبی پاک سچے صاحب دی بارگاہ دے وچ نعت شریف دی حاضری دین دے واسطے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد۔ مکھ چند بدر شاشانی اے، مکھ چند بدر شاشانی اے، متھے چمکدی لاٹ نورانی اے، متھے چمکدی لاٹ نورانی اے۔ کالی زلف تے اکھ مستانی اے، کالی زلف تے اکھ مستانی اے۔ مخمور اکھیں دے مدھ بھریاں، اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد۔ اس صورت نوں میں جان آکھاں، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں۔ سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بنیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد۔ کسے پچھیا سی چن کولوں کی ہویا، کسے پچھیا سی چن کولوں کی ہویا، کیوں ٹوٹے ہو کے ڈگ پیا سیں، کیوں ٹوٹے ہو کے ڈگ پیا سیں؟ کہندا ہویا اشارہ انگلی دا سی، کہندا ہویا اشارہ انگلی دا سی، میں سوچیا سی قدماں چ ڈگ جاواں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پیارے ویکھن والیو، پیر مہر علی شاہ صاحب گولڑہ شریف والیاں دی بڑی ہوئی من ٹھار تے جگ مشہور نعت شریف اج سک متراں دی ودھیری اے، کیوں دلڑی اداس گھنیری اے، لوں لوں وچ شوق چنگیری اے، اج نیناں لائیاں کیوں جھڑیاں۔ اس بڑی پیاری نعت نوں درود پاک دے پھلاں دے نال سجا کے تے ساڈیاں سماعتاں دے وچ رس گھول رہے سن حافظ واصف علی واصف ہوری۔ اک ہور بڑے پیارے نعت خوان، ساڈے اچیچے پروہنے بن کے ساڈی اج دی محفل دے وچ تشریف لیائے ہوئے نیں۔ ایہناں دا ناں اے حافظ طلحہ فاروقی۔ آؤ، ایہناں دی زبانی وی تہانوں پیارے نبی پاک دیاں دو ترے بڑیاں خوبصورت نعتاں سنوائیے۔ کملی والا آیا، کملی والا آیا، کملی والا آیا، کملی والا آیا۔ اماں آمنہ جھولی پایا، اماں آمنہ جھولی پایا، نال چم اکھیاں نال لایا، کملی والا آیا، کملی والا آیا، کملی والا آیا، کملی والا آیا۔ اس دا شہر مدینہ سوہنا، اس دا شہر مدینہ سوہنا، سوہنیاں اس دیاں گلیاں، سوہنیاں اس دیاں گلیاں۔ میں ویکھاں جتھے آقا مدنی، میں ویکھاں جتھے سوہنے مدنی، آپ لگائیاں تلیاں، آپ لگائیاں تلیاں۔ ماشاءاللہ۔ او روضہ عرش توں اعلیٰ، او روضہ عرش توں اعلیٰ، جتھے آقا نے ڈیرا لایا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کملی والا آیا، کملی والا آیا، کملی والا آیا، کملی والا آیا۔ دند یاسین چمکدے موتی، دند یاسین چمکدے موتی، واللیل دیاں زلفاں، واللیل دیاں زلفاں، والضحیٰ دا سوہنا مکھڑا، والضحیٰ دا سوہنا مکھڑا، رب کھاندا ہے قسماں، رب کھاندا ہے قسماں۔ آقا تینوں رب نے آپ سجایا، آقا تینوں رب نے آپ سجایا، مازاغ دا کجلا پایا، کملی والا آیا، کملی والا آیا، کملی والا آیا، کملی والا آیا۔ لو جی صاحبو، ساڈے بڑے ہی پیارے دوست نعت خوان شان رسالت مآب بڑی خوش الحانی دے نال بیان فرما رہے سن۔ فارسی دے اک شاعر نے لکھیا سی پئی، ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتند کمال بے ادبی است۔ تے سوہنیو، ویکھو ساڈے حضرت میاں محمد بخش صاحب سرکار، رومی پاکستان، اوہناں نے ایسے ہی فارسی شعر دا کڈے خوبصورت انداز دے وچ پنجابی ترجمہ کیتا پئی، جے لکھ واری عطر گلابوں دھوئیے نت زباناں، تے نام اوہناں دے لائق ناہیں کی کلمے دا کانا۔ پیاریو، ساڈی اج دی اس محفل نعت دے وچ ایہدی رونق ودھان دے واسطے تے نبی پاک سچے صاحب دی حاضری دین دے واسطے ساڈے دو ہور بڑے پیارے نعت خوان دوست تشریف لیائے نیں، محمد ندیم تے نعمان احمد صاحب۔ آؤ تہانوں اوہناں دے نال وی ملوانے آں تے اوہناں دے مونہوں وی، اوہناں دی زبانی وی نعت شریف سنوانے آں۔ در تے تیرے میں سوہنیا در تے تیرے، میں سوہنیا آؤندا رہواں، جاندا رہواں در تے تیرے۔ میں سوہنیا آؤندا رہواں، جاندا رہواں در تے تیرے۔ میں سوہنیا در تے تیرے، میں سوہنیا آؤندا رہواں، جاندا رہواں در تے تیرے۔ میں سوہنیا آؤندا رہواں، جاندا رہواں بہہ کے تیرے قدماں دے وچ آقا، بہہ کے تیرے قدماں دے وچ۔ صدقہ تیرا کھاندا رہواں، بہہ کے تیرے قدماں دے وچ۔ صدقہ تیرا کھاندا رہواں در تے تیرے۔ میں سوہنیا صفت و ثنا تیری سدا جاری رہوے ہونٹاں اتے۔ صفت و ثنا تیری سدا جاری رہوے ہونٹاں اتے۔ لگن جیہڑے چنگے تینوں آقا، لگن جیہڑے چنگے تینوں، او گیت میں گاندا رہواں۔ لگن جیہڑے چنگے تینوں، او گیت میں گاندا رہواں در تے تیرے۔ میں سوہنیا روضے اگے بیٹھا رہواں، جالی تیری دسدی رہوے۔ روضے اگے بیٹھا رہواں، جالی تیری دسدی رہوے۔ ٹکڑے تیرے دربار دے آقا، ٹکڑے تیرے دربار دے جھولی دے وچ پاؤندا رہواں در تے تیرے۔ میں سوہنیا مٹی تیری دہلیز دی چمدا رہواں یا مصطفیٰ، مٹی تیری دہلیز دی چمدا رہواں یا مصطفیٰ۔ تیرے نگر دی خاک نوں آقا، تیرے نگر دی خاک نوں پلکاں اتے چاندا رہواں۔ تیرے نگر دی خاک نوں پلکاں اتے چاندا رہواں در تے تیرے۔ میں سوہنیا در تے تیرے، میں سوہنیا آندا رہواں، جاندا رہواں۔ در تے تیرے میں سوہنیا آندا رہواں، جاندا رہواں، بہہ کے تیرے قدماں دے وچ آقا، بہہ کے تیرے قدماں دے وچ، صدقہ تیرا کھاندا رہواں، بہہ کے تیرے قدماں دے وچ، صدقہ تیرا کھاندا رہواں، در تے تیرے میں سوہنیا۔ میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا، میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا، میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا۔ واللیل نے جس دیاں زلفاں، جیہدی سوہنی اکھ مستانی، واللیل نے جس دیاں زلفاں، جیہدی سوہنی اکھ مستانی، یاسین دا مکھڑا پیارا، او آمنہ پاک دا جانی، یاسین دا مکھڑا پیارا، او آمنہ پاک دا جانی۔ رب آکھے دلدارا، رب آکھے دلدارا، تیرے ورگا ہور نہیں آیا۔ رب آکھے دلدارا، تیرے ورگا ہور نہیں آیا۔ میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا، میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا۔ کعبے دی چھت تے چڑھ کے جبریل نے جھنڈا لایا، کعبے دی چھت تے چڑھ کے جبریل نے جھنڈا لایا۔ سب پڑھو درود نبی تے، مولا نے فرمایا۔ سب پڑھو درود نبی تے، مولا نے فرمایا۔ میرے رب نے پچھ پچھ کے، میرے رب نے پچھ پچھ کے سوہنے نوں آپ سجایا۔ میرے رب نے پچھ پچھ کے سوہنے نوں آپ سجایا۔ میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا، میرا سوہنا من موہنا اج دنیا اتے آیا۔ قسمت نوں جگاؤندے نے، قسمت نوں جگاؤندے نے جیہڑے میرے آقا دا میلاد مناؤندے نے، جیہڑے میرے آقا دا میلاد مناؤندے نے۔ عربی سلطان آیا، عربی سلطان آیا، تے اچیاں نیویاں دے سوہنا فرق مٹاؤن آیا۔ اچیاں نیویاں دے سوہنا فرق مٹاؤن آیا۔ صاحبو، لواں گے ہن تہاڈے توں اجازت۔ لے او یار حوالے رب دے تے میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔ او چل میلے نوں چلیے۔ رونق ہو جاؤں۔